وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے بوڑھے والدین دی خدمت کر. اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، دعا چو ایک بڑھاپے تے پہنچ جائے، او کلاہما، یا دوویں بڑھے ہو جائے، فَلَا تَقُلْ لَهُمَا اف، تو اف بھی نہیں کہنا. عربی زبان دے اندر دنیا دا سب تو کٹیا ترین لفظ اف. فرمایا تو اف بھی نہیں کہنا. وَلَا تَنْهَرْهُمَا، تے ڈانٹنا بھی نہیں. ڈانٹی دا تے چھوٹے نو ہے، ماں باپ تے وڈے نے. قرآن نے کیوں کہا کہ وَلَا تَنْهَرْهُمَا، ڈانٹنا نہیں. بھئی جدوں یہ بڈھے ہو جاندے نے، انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندی ہیں. اس واسطے ماں تے باپ کو کوئی ایسا مسئلہ آ جائے پیش، تو یہ نہیں کہنا ابا تینوں عقل نہیں، ایویں وچ بول پئی نے، اما تینوں پتہ نہیں بولن دا، تو ایویں رولا پائی جانی. یہ گل نہیں کہنی. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، نرم لہجے چ گفتگو کری. والدین دی اکھ چ اکھ پا کے گفتگو نہ کری. جیڑا ماں باپ دی اکھ چ اکھ پا کے گل کردا ہے بھی بے ادب ہے، ماں باپ نال اچھی بولدا ہے بھی بے ادب ہے، سینہ تان کے پیو دے سامنے کھلو کے گل کردا ہے بڑا آکڑ کے بھی بے ادب ہے. کیونکہ قرآن کہہ رہا ہے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، دوویں بازو ٹھلے چھڈ دے. اور رب نو کہہ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اپنی نماز دا ہی حصہ بناؤ دعا. جس طرح چھوٹے ہوندے اللہ انہاں میرے تے رحم کیتا، اللہ تو انہاں تے رحم کر. ہن قرآن دے اندر 5 مقام نے جتھے اللہ نے پہلی گل اپنی عبادت دی کیتی ہے تے دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے. یعنی اپنی عبادت نہ والدین دی خدمت نو رب نے اٹیچ کر دیتا ہے. اس تو بڑی عظمت اور کی. نبی علیہ السلام نے فرمایا کہ دنیا چ سب تو کبیرہ گناہ وہ ہے شرک. صحابہ کہنے لگے اللہ رسول شرک تو بعد کیڑا کبیرہ گناہ ہے؟ فرمایا وعقوق الوالدین، والدین دی نافرمانی کرنا. اگلی گل توجہ کیجئے میرے بات. جس طرح مشرک تے جنت حرام ہے، اس طرح والدین دے گستاخ تے بھی جنت حرام ہے. مشرک بھی کبھی جنت نہیں جا سکے گا. وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. تے والدین دے بارے چ بھی نبی پاک دی بالکل امپورٹڈ کلیئر کٹ حدیث ہے. 3 بندے ایسے نے جنہاں تے جنت حرام ہے. انہاں چوں پہلا بندہ العاق لوالدیہ، جڑا والدین دا نافرمان. پہلا نمبر دعا تے جنت حرام ہے، مشرک تے بھی والدین دے گستاخ تے بھی. اور اگے آئیے قرآن دا دوجا مقام پارا پہلا ہے. اللہ پاک فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. اے بنی اسرائیل والے میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی. تے دوجی گل ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے بڈھے ماں باپ دی خدمت کرنی ہے. یہ قرآن دا دوسرا تیسرا مقام پارا 5واں نکل آیا ہے. اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا. فرمایا لوگو عبادت اپنے اللہ دی کرو، او دی ذات نہ شرک نہیں کرنا، تے بڈھے والدین دیاں خدمتاں کرنیاں نے. قرآن دا چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُوا مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا.
اے میرے محبوب قل تعالوا اتلو ما حرم ربکم، آ جاؤ میں تھانوں دسنا جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کر دتیاں نے، انہاں چوں پہلی چیز ہے اللہ نے شرک تھوڑے تے حرام کر دیتا ہے، تے دوجی گل اے وے والدین دی نافرمانی اللہ نے تھوڑے تے حرام کر دیتی ہے۔ کنے مقام ہو گئے؟ بولو بھی 4۔ اصل چ نا اس ٹائم جمعہ بھی میں پڑھایا کو سوا گھنٹہ، میں جمعے والے دن گھٹ ٹائم دینا ہی نہیں۔ وہ حافظ یوسف صاحب میرے وہ سارے استاد بھی نے، وہ بعد پولیس گئے نے، پہلو پنڈ حفظ کراتے سن، جدو حفظ کرنے انہیں انہوں دی والدہ محترمہ اج فوت بھی ہو گئی نے۔ اللہ تعالیٰ انہوں دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنائے، اور انہوں دی ماں دی قبر تے اللہ کروڑا اربا خربا رحمتہ نازل فرمائے، اچھی کہو آمین۔ بس وہ مجبوری کچھ میرے انتہائی محترم مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ انہوں نے بھی اصرار کیتا، تو اللہ تعالیٰ یہ محنتاں کوشاں کاوشاں اللہ قبول فرمائے۔ تے تصدیق انہیں کی تھی بھی ٹائم دیتا جے مولانا یاسر صاحب نے، میں کہا بالکل دیتا ہے، ہونا ہے، میں کہا ہونا ہے۔ تو انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ جو بیان کریے اللہ اپنی بارگاہ قبول کر لے۔ تو میں بات کر رہا چوتھا نمبر، 5واں نمبر فرمایا انشکر لی والی والدیک، اے میرے بندے تو اپنا میرا بھی شکر ادا کر تے بڈھے ماں باپ دا بھی شکر ادا کریا کر۔ جگہ ہو گئی 5، ہن 5 جگہ نے جتھے رب نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا۔ کیوں؟ اللہ نے میری عبادت تو تا کرنی ہے میرے جیسا دنیا دے داتے مل جان تے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے، تے پوری کائنات دے ناتے مل جان تے تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ کوئی نہیں کر سکتے۔ یہ 5 مقام نے عبادت نہ والدین دی آگے آئیے۔ ہن کوئی نبی ایسا نہیں جنہیں اپنے ماں باپ واسطے دعا نہ کیتی ہوئے۔ آدم ثانی حضرت نوح علیہ السلام نے نا جدو بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندہ ہے تے حضرت ابراہیم نے اور بھی دعاواں کئی کیتیاں، انہاں دعاواں دے اندر ایک دعا اے بھی ہے ربنا اغفر لی والی والدی۔ ماں باپ دی عظمت دا حساب لاؤ، کسے نبی دی دعا خالی نہیں والدین دے واسطے۔ ربنا اغفر لی والی والدی وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ۔ نماز کے اندر پڑھ دے ہو نا، بولو بھی یار، نماز کے اندر جدوں پڑھتا ہے بندہ، حدیث سنیے، حدیث توجہ، جدوں تو دعا پڑھنا ہے اللہ ادو ہی تیرے ماں باپ دا ایک درجہ جنت چ بلند کر دیندے نے۔ ہن جنی دفعہ تو پڑھنی ہے نا اونے درجے تیرے ماں باپ دے چکے جانے نے۔ تو درجہ کڈا ہے جڑا رب بلند کر دے نے، کما بین السماء والارض، جنہ زمین آسمان دا درمیان خلا ہے، ایڈا وڈا درجہ ہے۔ جدوں تو دعا کرنا ہے اپنے بڈھے ماں واسطے دعا کریا کر۔ ہن نماز پڑھے گا تے دعا کرے گا نا، تے جے مسیتے ہی نہ وڑیا بول دے نہیں ہونا تے ماں باپ بھی سن لین۔ بچیاں نو بچپن چ انگلی تو پکڑ کے مسجد چ لے آئے گا، پھر پوری زندگی یہ مسجد دا دروازہ نہیں چھڑن گے۔ کیوں جی مولانا نہیں مجاز؟ مولانا بشیر شاکر صاحب حافظہ اللہ، مولانا بشیر شاکر صاحب جی واقعی ساڈے بزرگ نے جی، اللہ تعالیٰ انہوں نے زندگی دے، صحت دے۔ میری اجے اٹھان سی ادو مولانا بشیر شاکر کو میں آگے بڑا رہنا ہوتا ہے، بڑا پیار کیتا ہے انہوں نے، اللہ تعالیٰ انہوں نے جزا دے، صحت دے، اونچی کہو آمین۔ تو میں بات کر رہا آئیے وہ جنت دا درجہ جنہ زمین اسمان دا خلا ہے، ایڈا وڈا درجہ ہے، تے ماں باپ نو بھی چاہیے بچپن چ اپنی اولاد نو نمازی بنان۔ ہن بچے چھوٹے چھوٹے آتے ہیں نا مسیتے، انہوں نے آن دیا کرو۔ کئی بابے بچیاں دے مگر چڑھ جاندے نے، اور انہوں نے گسا کتے کڈن نہ کرے، بچیاں دے ضرور کرنا ہے۔ وہ ایک چھوٹیاں ہوندیاں مسیتے آن گے تے پھر ہی پوری زندگی مسجد دی رونق بنن گے نا، تے جے چھوٹیاں ہوندے ہی تو ہاں انہوں نے ترا چھڑیا۔ نبی پاک دے دور چ بچے نہیں سر مسیتے ہوندے، آقا علیہ السلام دی حدیث بھی ہے
آقا فرماندے نے جدوں مینوں بچیاں دے رون دی آواز آندی ہے نا تے میں اپنی نماز نوں چھوٹا کر دینا. یہ مطلب ہے مسجد مسیتے بچے آتے سن نا. تو اس واسطے میرے بزرگوں انہاں بچیاں نال پیار کریا کرو, بلکہ اپنے بچیاں نوں مسجد چ لے کے آیا کرو. اگر چاہتے ہو کہ مرن تو بعد سواب کا TCS قیامت تک میرے واسطے جاری ساری رہے, پھر اپنے بچیاں نوں دیندار بنا جا, اپنے بچیاں نوں نمازی بنا جا. حضرت سلیمان پیغمبر نے جنہ دی پوری کائنات تے حکومت سی, جدوں نہ ویکھی بارش منگن واسطے نکلے, فتبسم ضاحکا من قولها حتی اذا اتوا الی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. 70,000 دا لشکر بارش منگن واسطے نکلے تے وادی نملہ چ پہنچے, کیڑیاں دی وادی ہے. تے جدو پہنچتے ہیں کہ کیڑی کیڑیاں نو آندی ہے بھائی نی کیڑیو اپنی روڈاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے. کیڑی کیڑی دی کنی خیر خواہ ہے, پر انسان انسان دا خیر خواہ نہیں. کیڑی کہہ رہی ہے نہیں کیڑیو ادخلوا مساکنکم, اپنی روڈاں چ داخل ہو جاؤ بلاں دے اندر. نبی سلیمان او دا لشکر آ رہا ہے, پیراں تھلے تساں مسلیاں جانا مدیاں جانا ہے. اللہ اللہ تے نالے کیڑی کی آندی ہے اللہم انی خلق من خلقک, اللہ میں کیڑی تیری مخلوق وچوں مخلوق ہاں. تیرے نبی سلیمان نو میہ دی لوڑ پہ گئی ہے, اللہ بارش پا دے. کیڑی نے سلیمان کولو منگیا, بولیا جنا اے نہیں آکھیا میری سندا نہیں سلیمان دی, موڑدا نہیں. سلیمان بھی نبی نے ہے بھی نبی, پوری کائنات تے حکومت تے نبی دے بیٹے نے. لیکن کیڑی آندی ہے اللہ یہ نہیں کیا میری سلیمان اگے سلیمان دی تور درگاہ نہیں, بلکہ اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں. اللہ می پا دے. بارش آ گئی تے نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا, فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی. نبی سلیمان مسکرا بھی پے, کیڑی دی گل سن کے تے ہس بھی پے. نبی سلیمان ہس پے تے بدل وس پے. نبی سلیمان تے او دے ساتھی نس پے. تے نسدیا نسدیا کی آندے نے, آندے نے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی. اللہ تیری نعمت دا کیویں شکر ادا کراں جیڑی تو میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی ہے. حضرت یحییٰ علیہ السلام بھی کی آندے نے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. حضرت یحییٰ دے متعلق قرآن چاہندا ہے, حضرت یحییٰ علیہ السلام آندے نے یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا. حضرت یحییٰ بھی وبرا بوالدیہ, اپنے والدین نہ نیکی کرن والے. حضرت عیسیٰ جنہ دی ماں ہے باپ کوئی نہیں, قرآن کی کہندا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا. حضرت
عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرنے والے، حضرت یحییٰ بھی اپنے ماں باپ نہ نیکی کرنے والے، حضرت یوسف وقت دے بادشاہ نے مصر دے حکمران ماں باپ تے بھائی آئے تے ماں باپ نو کتے بایا ورفع ابویہ علی العرش وخروا لہ سجدا، ماں باپ نو کتے بایا تخت تے، کتے بایا، یہ مطلب ہے پتر نبی بھی ہے، مصر دا حکمران بھی ہے، بول دے نہیں تے والدین آیا انہوں اپنے تخت تے بٹھایا، آپ تخت تے نہیں بیٹھے، والدین نو بٹھایا۔ یہ گل دسی ہے کہ پتر دنیا دے کسے مقام تے بھی پہنچ جائے تو اپنے باپ دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتا۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے، ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے، ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری، اوے کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری۔ آمینہ دلال فرماندے نے قیامت دے دن 3 بندے ایسے نے جنہاں وال اللہ نے قیامت دے دن نظر اٹھا کے ویکھنا بھی نہیں۔ پہلا بندہ العاقل والدی ہے، والدین دا جڑا نا فرمان ہے اے وال اللہ نے نظر اٹھا کے ویکھنا بھی نہیں۔ دوسرے نمبر تے وَمُدْمِنُ الْخَمَرِ، ہمیشہ شراب پین والا۔ تیسرے نمبر تے او بیبیاں جڑیاں مرداں دی مشابہت اختیار کر دیاں نے، ایک حدیث ہے۔ تیسرے نمبر تے المنان، احسان کر کے جتلان والا۔ انہاں 3 بندیاں وال اللہ نے قیامت نو ویکھنا بھی نہیں۔ تے 3 بندے ایسے نے جنہاں تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے، انہاں چوں بھی پہلا نمبر ماں باپ دے گستاخ دا ہے۔ 3 بندے ایسے نے جنہاں دی اللہ کوئی عبادت قبول نہیں کرتا، انہاں دے وچوں ماں باپ دا جڑا گستاخ ہے وہ تہجد گزار ہوئے، صوم و صلات دا پابند ہوئے، روزے بھی رکھدا ہے، حج بھی کردا ہے، اتوں آواز آوندی ہے تیرا بڈھا پیو تیرے تے ناراض ہے، مینوں تیری تہجد نماز حج دی لوڑ ہی کوئی نہیں۔ اور جڑا والدین دا گستاخ ہے نا، یہ دے واسطے ولی بھی دعا کرنا انہاں دی دعا بھی قبول نہیں ہوندی۔ جڑا والدین دا گستاخ ہے کسی ولی دی دعا بھی قبول نہیں جے ہوندی۔ آئیے ذرا غور کیجئے تے جڑا ماں باپ دا مؤدب احترام کردا ہے اللہ انہوں مستجاب الدعوات بنا دیندے نے۔ تو سا کہنا کتھے لکھیا دلیل دیو؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، صحیح مسلم دی روایت ہے، آقا فرماندے نے عمر جدوں تو مکے جائیں گا اتھے ایک کرنچو اویس آئے گا، او دے کو دعا کرائیں، اللہ دی دعا رد نہیں کردا۔ محبوب جی دا عمل کیے، فرمایا بڈی ماں دا خدمت گزار ہے۔ جیڑا ماں باپ دا خدمت گزار ہوئے مستجاب الدعوات ہے، حدیث ہے بے شک۔ اور اگلا انعام بھی سنو نا، جیڑا بڈے ماں باپ دا خدمت گزار ہے اللہ او دی عمر بھی لمبی کر دینے، او دے رزق بھی اضافہ کر دینے۔ جیڑا ماں باپ دا مؤدب ہے اللہ او دی مٹی نو بھی سونا بنا دیندے نے۔ حضرت عمر دا دور آیا، آقا دنیا تو چلے گئے، ابو بکر بھی چلے گئے، حضرت عمر مکے آئے، پتہ کیتا کرنچوں کو قافلہ آیا جی آیا، فرمایا ویس نامی آدمی آئے نے، جا کے عمر ملے، فرمایا ویس میرے واسطے دعا کر۔ ویس مسکران لگ پے، کہن لگے عمر نبی دے گوڑے نہ گوڑا لا کے تسی بیندے رہے ہو،
نبی کو جنت دیاں بشارتاں تسا پائیاں نے تے دعا دا منو کہہ رہے ہو. فرمایا تیری قبولیت دی ضمانت میرے پیغمبر دی زبان نبوت نے دتی سی. میرا عقیدہ جہان غلط ہو سکتا ہے, میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. اللہ اکبر. کیوں؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں. سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں. حضرت عمر کہندے نے آمینہ دے لال نے فرمایا ہن پسروریو پسروری دی گل ذرا سنو نا. حضرت عمر نے کیڑی دعا کرائی, اے جڑے پہاڑ نے مکے دے سونے دے ہو جان, یا میرے کو تو اس واسطے دعا کر اللہ اکبر کبیرہ کہ اللہ منو دنیا دی دولت دے دے نہیں. صحیح مسلم دے الفاظ نے فرمایا ویس میرے واسطے دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. عمر دے گناہ معاف کر دے. پھر یہ اویس نے کیا, اللہ دے رسول میں ہن آ کے نہ تھوڑا چہرہ ویکھ کے صحابی رسول بننا چاہتا, ہن نہیں رہا جاتا, ہن بڑی دیر ہو گئی. تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی؟ جی اللہ رسول ماں تے زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر, تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. یہ دا مطلب ہے جڑا والدین دا مؤدب ہے اللہ انہوں جنت دین گے. بولو تے صحیح نا, جڑا والدین دا مؤدب ہے جنت بھی ملے گی, پیغمبر دا ساتھ بھی. آقا فرماندے نے تیری میری ملاقات جنت دے دروازے تے ہوئے گی. میرے پیغمبر نے فرمایا میرے اویس میری زیارت کر کے صحابی رسول تو بننا ہے, لیکن اگر تیری ماں زندہ ہے تو پھر تو اپنی بڑھی ماں دی خدمت کر. حضرت جہمہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے, آن کے آندے نے محبوب جی میں جہاد تے جانا چاہنا وہاں. اللہ اکبر کبیرہ, جہاد تے جانا چاہنا. آقا فرماندے نے تیری ماں زندہ ہے؟ جی جی اللہ دے رسول میری ماں تے زندہ ہے. فرمایا ماں دی خدمت کر, اللہ تینو جہاد دا ثواب گھر ہی عطا کر دیں گے. سبحان اللہ سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. ماشاءاللہ حضرت مولانا رانا محمد خلیق خان پسروری صاحب حافظہ اللہ تشریف لے آئے. اللہ تعالیٰ انہوں کامل مکمل صحت عطا فرمائے. آئیے ذرا غور کیجئے, توجہ. جیڑا بندہ ماں دی خدمت کرتا ہے اللہ انہوں جہاد دا ثواب عطا کر دینے. توجہ. ایک صحابی نکلن لگا تے او گھروں چلا ہجرت کر کے, تے والدین رو پے. والدین رو رہے نے, آندا اللہ دے رسول میں ہجرت کر کے جا رہا, ہجرت دا ثواب بڑا ہے. ان الہجرت یہدم ما کان قبلہ. جڑا بندہ ہجرت کردا ہے اللہ اس بندے دی زندگی تے پہلے سارے گناہ معاف کر دیندے نے. تے میں ہجرت واسطے نکلیا واں تے میرے ماں باپ جڑے نے وہ رو رہے نے. آقا فرماندے نے واپس جا, اپنے ماں باپ نو جا کے جویں روایا ہی ہسا, اللہ تینو ہجرت دا ثواب عطا کر دیں گے. دیکھو والدین دی عظمت کنی ہے. جہاد دے برابر والدین دی خدمت دا ثواب, ہجرت دے برابر ماں باپ نو حسان دا ثواب. بول دے نہیں تے جڑا بندہ والدین دی خدمت کردا ہے وہ مستجاب الدعوات ہے. اے رمضان دے مہینہ جا رہے ہیں نا, بول دے نہیں. آج 16واں روزہ سی, بولو الحمدللہ 16 مکمل. نبی علیہ السلام منبر تے چڑھے آمین کیا, دوجی سیڑھی تے قدم رکھیا آمین کیا, تیجی تے رکھیا آمین کیا. وہ دوجی پوڑی کیڑی ہے؟ پہلی یہ جس بندے نے رمضان پایا انہیں رمضان دی قدر نہیں کیتی, اللہ کر کے وہ ہلاک ہو جائے. جبریل جڑے نے بد دعا کر رہے نے, نبی پاک آمین کہہ رہے نے. دوجی کی ہے؟ فرمایا جنہیں بڈھے والدین نو پایا انہیں والدین دی خدمت نہیں کیتی, وہ بھی اللہ کرے تباہ و برباد ہو جائے. حضرت نبی علیہ السلام نے پھر آمین کیا.
تیسری سیڑھی تے قدم رکھیا ہے، پھر آپ نے آمین کیا، فرمایا جڑا میرا نام پاک سن کے درود نہیں پڑھتا وہ بھی تباہ و برباد ہو جائے۔ نبی پاک نے پھر آمین آکھیا ہے۔ اس واسطے پسروریو ذرا غور کرو نا، والدین دی عظمت اور شان کتنی اعلیٰ ہے۔ آؤ حضرت ابراہیم علیہ السلام نے پوری زندگی نبی ہو کے تے مشرک پیو نو یا آباتی آکھیا ہے، ابا جی ابا جی۔ واقعہ بیان کرنا مقصد نہیں، باپ مشرک بھی ہے تے بت گھر کے ویچتا بھی ہے، یہ بھی کیا چل پترا بت ویچ کے نہ نہیں کیتی۔ ساڑھے بزرگ سن وہ شیر پڑھتے ہوں سن، گلی گلی ہو کا دیوے ابراہیم ربانا، لے لو ٹھاکر جس جہنم جانا۔ نہ نہیں کیتی، پوری زندگی باپ مشرک نو کیا یا باتی ابا جی، تے ہن عمر جیڑی ہے 90-93 سال دی ہے تے اولاد کوئی نہیں، آندے نے رب حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ اللہ اولاد دے دے، اگو آواز کی ہوندی ہے تینو پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا۔ گل توجہ نہ سنو، جیڑا اپنے بڈھے ماں باپ دی خدمت کردا ہے، ادب کردا ہے، اللہ انہوں پتر بھی اسماعیل جیسا عطا کر دینے۔ حضرت ابراہیم اسماعیل دے بارے کی کیا، تھانوں میں پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا، بردبار ہوئے گا۔ ان ابراہیم لأواہ حلیم، ابراہیم تو ہی حلیم ہے، جڑا پتر دیاں گا وہ بھی حلیم۔ مراد کی ہے تو چھری پھیرت چ حلیم، وہ چھری فران چ حلیم، ٹرک ننگ جائے تو سی بھی نہیں کرے گا۔ فبشرناہ بغلام حلیم فلما بلغ معه السعي قال يا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى قال يا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ پتر اج 3 دن ہوئے نے میں تینوں اللہ دے رستے ہی ذبح کر رہے، اگو یہ نہیں کیا اج کل دا کوئی منڈا ہوندا تے انہیں ایویں کہنا سی ابا مینوں بھی خواب آئی ہے میں تینوں ذبح پیا کرنا۔ ہن کہو نا پتر نو پانی دے پڑے، ابا پیار بڑا ہے تیرے نال، لیکن وہ پانی دا گلاس لین واسطے چلا گیا نا تو تیری زیارت تو محروم ہو جائے گا۔ پھر پانی نہیں پیانا مجھے پیار بڑا ہے۔ اور بڈھے ماں باپ دی خدمت کریا کر، اگر چاہنا ہے کہ میری اولاد میری خدمت کرے پھر جس ٹوپے دینا ہی اس ٹوپے لین واسطے بھی تیار ہو جائے۔ ساڈے سامنے آل نہر تے نا ایک بندے نے اپنے پیو نو نہر چ لگا سٹن، بالکل سچا واقعہ ہے۔ انہوں نے کہا پتر تھوڑا جا اگے کر کے سوٹے تھے میں اپنا پیو سٹیا سی۔ یہ مطلب ہے انہیں منڈے نے کہا ابا یہ مطلب دادا تو اتنے سٹیا تو میں تینوں سٹن آ گیا تو کل میرے بھی 4-5 ہے وہ منو اتنے سٹن آؤ گے۔ پتر پھر ایویں ہی ہونا، تو منو سٹن آیا نا تو تیرے جمے تینوں سٹن گے۔ انہوں نے کہا ابا پھر تینوں نہیں میں سٹنا۔ گل جس ٹوپے دینا اس ٹوپے لینا بھی، جیسا کرو گے ویسا بھرو گے۔ ہن حضرت ابراہیم نے پوری زندگی اپنے باپ نو کہا یا باتی ابا جی، دیکھو پتر نو کیا پتر تینوں 3 دن ہوئے نے خواب آ رہی ہے میں تینوں اللہ دے راہ ذبح کرنا، تے پتر نے کی کیا یا ابتی فعل ما تؤمر، یہ ہے کہ نہیں ابا جی جویں اللہ نے کہا اویں کر گزرو، دوسری گل ہی کوئی نہیں، کوئی نہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اپنے باپ دی گل منیا کر۔ آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں، اتھرو نکلن ویکھ کے باواں براواں باپ دیاں، اپنی ہستی اپنی آن وی ویچ دیندا، بچیاں لئیو اپنی جان وی ویچ دیندا، سنگنے رخ دے وانگو نے چھاواں باپ دیاں،
ਆਉਂਦੀਆਂ ਚੇਤੇ ਜਦੋਂ ਵਫਾਵਾਂ ਬਾਪ ਦੀਆਂ। इस वास्ते बाप जरा अलवालिद औसत अबवाबिल जन्ना। कई बंदे जड़े ने मां की खिदमत करते हैं प्यो नूं पुछदे ने, ओ बई मां बाप का जिक्र है, अब्बे नूं खुडे लैन लाई छड़िया, इवें नहीं करना। बोलते नहीं, प्यो नूं भी पुछया कर, मां दे कदमां थल्ले जन्नत है, उस जन्नत का दरम्याना दरवाजा तेरा बुढ़ा बाप है। बाप की रजा च अल्लाह की रजा है। तेरे जमीन ते बुढ़ा प्यो नाराज, अरिश्ते रब नाराज है। ते कई ते बीबियां भी बच्चियां नूं चुकदियां ने बाप दे खिलाफ। बोलते नहीं, वेखिया बच्चे मेरे नाल ने, मेरी गल मनते ने, उन्हां दे सेहनां च गल पा देंदियां ने कि प्यो की खिदमत नहीं करनी, प्यो दा अदब नहीं करना। बीबियो तुसी भी डर जाओ अल्लाह दे कोलों, जेड़े बाप ने कमा कमा के लुकमे दे दे के तेनू जवान कीता है। अज उस बाप की तेरियां नजरां च वैल्यू ही कोई नहीं, उस बाप की हसीयत ही नहीं। जाओ पूरी हदीस का जखीरा उठा लो, उलमा तशरीफ फरमा ने। मैं ये बात करना चाहना, पूरे जखीरे च अल्लाह ने नहीं कहा कि मां की दुआ नूं अल्लाह रद्द नहीं करते। सिर्फ एक बंदे दी मेरे पैगंबर ने गारंटी दी थी इस ज़बाने नबूवत चों, अल्लाह प्यो दी दुआ औलाद दे हक च रद्द करदे ही नहीं। हुण बाप भावें होए हिंदू, बाप होए सिख, बाप होए मजूसी, अगर वह भी अपनी औलाद वास्ते दुआ करता है, अल्लाह ओदी औलाद वास्ते दुआ भी रद्द नहीं करते, क्योंकि वह बाप है। बाप की खिदमत करया कर, मां की खिदमत करया कर। गुस्से विच भी बाप मुहब्बत करदा ए। धुप्पा बारिश पाले सब कुछ जरदा ए। संगने रुख दे वांगू ने छावां बाप दियां। आउंदियां चेते जदों वफावां बाप दियां। बड़ी कमाल दी गल कीती, बाप कदी भी हिम्मत टुटन देंदा नाई। रहिंदा सिर दे उत्ते कदी भी डिगण देंदा नाई। कंड नहीं लगन देंदियां ऐ बावां बाप दियां। आउंदियां चेते जदों वफावां बाप दियां। मां बाप दे हुंदियां घर विच बरकत हुंदी ए। रब दा करम ते रब दी रहमत हुंदी ए। शाना की यार सुनावा बाप दियां। आउंदियां